علامہ مولانا عابد حسین مقصودی صاحب، اخی معظم جناب حضرت علامہ مولانا حافظ محمد شفیق صاحب، اور محترمی جناب عزیزم محمد سہیل صاحب، محمد وسیم صاحب، آپ دے محبت برے پیغام تے شرف حاضری نصیب ہویا۔ جو وقت میں دتا گیا اس وقت دے اندر میں اپنی گفتگو نو مکمل کرانگا۔ اللہ تعالیٰ کلمات حق عرض کرن دی اساں سب نو حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میں جناب دی خدمت دے اندر بطور میزبان موجود ہاں، اور حق میزبانی ادا کردیاں ہی میں چند معروضات عرض کرانگا۔ برادر محترم جناب حضرت علامہ مولانا محمد جاوید نقشبندی صاحب، آپ جلوہ گر نے، آپ اور دیگر احباب اچھی طرح جاندے نے کہ جدوں کثیر تعداد دے اندر مساجد موجود نے، مدارس موجود نے، دیگر تمام وہ چیزاں جنہاں دا تعلق شاعر اسلام نالے وہ موجود نے، تو پھر ایسی تحریک دی کی ضرورت ہے کہ آپ توجہ فرماؤ، انہاں دا کمی ہوئی ہے تو سب توجہ میرے حال رکھو۔ میں جناب دی خدمت دے اندر عرض کرنا چاہنا کہ پھر اس تحریک دی کی ضرورت پیش آ گئی ہے۔ حضرات گرامی قدر، یہ چیز ہمیشہ ذہن نشین رہنی چاہیے۔ نبی کریم علیہ السلام جس ویلے سرزمین عرب تے جلوہ گر ہوئے، ایسا نہیں کہ اس ویلے مکتب نہیں سن، اس ویلے بھی تعلیمی ادارے موجود سن، لیکن پڑھن والیاں دے اندر شعور نہیں سی آندا، اپنی تہذیب و تمدن وہ نہیں سن پہچان دے ہوندے۔ اس ویلے بھی عبادت خانے موجود سن، کعبہ شریف دے اندر بھی انہوں نے ڈھیر بت لٹکا کے رکھے سن، لیکن اس دے باوجود جناب کہ وہ اپنے طور تے تا عبادت کر دے پے، لیکن ایک انسانیت نو جڑا نتیجہ چاہیے وہ نتیجہ نہیں سی پہ نکلدا۔ بازار موجود سن، دیانت موجود نہیں سی، عدالتہ موجود سن، انصاف موجود نہیں سی، واعظ موجود سن، زبان تے کلمات حق نہیں سن جاری ہوندے، سب کچھ موجود سی، لیکن وہ کی چیز سی جس واسطے نبی کریم علیہ السلام مبعوث ہوئے۔ سرکار نے طائف دی وادیاں دے اندر پتھر کھادے، احد دے میدان دے اندر سرکار دے دندان مبارک شہید کیتے گئے، شعب ابی طالب دے اندر تاجدار مدینہ نے بکھیاں پیاسیاں سالوں گزار چھوڑے۔ کی ضرورت پیش آ گئی سی کہ سرکار دو عالم علیہ السلام اتنے درد و کرب برداشت کیتے۔ میں ایک کوئی مثال جناب دی خدمت دے اندر عرض کرنا، پھر تھوڑے ذوق دے مطابق میں گفتگو شروع کرنا۔ ایسا ہی ہے مسلمانوں، جس طرح میں توجہ چاہنا، ایک عالم دین سویرے اٹھے، بلکہ رات دے آخری پہر تہجد پڑھے، تہجد پڑھ کے فجر دا مقتدا خود بنے، امام خود بنے، پھر جناب اعلیٰ درس قرآن بھی دے وے، درس حدیث بھی دے وے، فنون بھی پڑھائے، طالب علماں نو اسباق پڑھائے، اور اگر اس نو عدالت کچہری دا چکر لانا پوے تے او اتھے جائے تے تہجد پڑھن والا، نماز دا مقتدا بنن والا، جناب قرآن پاک دا درس دیون والا، حدیث دا سبق پڑھان والا، فنون پڑھان والا، وہ بندہ جدوں عدالت تے جائے گا تے سامنے محمد عربی دے قانون دا نا نشان بھی نظر نہ آئے تو پھر اس دے دل تے کی بیتدی ہوئے گی، تو سمی سمجھ سکدے ہو تے میں بھی سمجھ سکنا۔ جدوں منڈی دے اندر جائے، بازار دے اندر جائے، خدا دی عزت دی قسم انہیں تشریف لے آن گے میرے استاد محترم علامہ محمد سلیم چشتی صاحب، کہ جنہ دے قدمہ دے اندر 10 سال بین دا مینوں بھی شرف نصیب ہویا۔ اسا جدوں کتاب البیوع پڑھدے سن تے اس دے وچ خرید و فروخت دا جدوں ذکر ہوندا سی، استاد فرماندے ہوندے سن کہ طالب علموں طرح گنگ یا پاکستان دیاں منڈیاں دے اندر جا کے دین دے خرید و فروخت دے اصول نہیں دسنے لوکاں نو، کیونکہ ایک کتاباں چ دبے رہ گئے نے، ہن نظام کسے ہور دا پیا چلدا۔ جدوں عالم دین مکتب دے اندر جائے، تہجد گزار، حدیث دا استاد، فقہ دا استاد، بلکہ فقیہ العصری کیوں نہ ہوئے، سکول جائے، اتھے سرکار دو عالم علیہ السلام دی دین دی صرف 57 صفحیاں دی مختصر جی کتاب داخل نصاب ہوئے تے باقی جناب نصاب بھی غیران دا ہوئے۔ اس دا مطلب ہے ضروری ہے ایک ایسی جماعت کہ جڑی برسر اقتدار آئے تے پھر عدالت دے اندر بھی سرکار دو عالم علیہ السلام دے دین دا ڈنکا وجدہ نظر آئے، پھر مکتب دے اندر بھی سرکار دو عالم علیہ السلام دے دین دا ڈنکا وجدہ نظر آئے، اور پھر جناب اعلیٰ اتھے منڈی دے اندر بھی سرکار دو عالم علیہ السلام نے جیڑا نظام تجارت سانو ودیت فرمایا، او نظام تجارت دا بول بالا نظر آئے، پھر جا کے اس معاشرہ اسلامی معاشرہ کہلائے گا۔ حضرات گرامی قدر، میں جناب دی خدمت دے اندر
بہت کچھ عرض کرنا چاہنا لیکن اشارے کنایت ہی عرض ہو سکتا ہے کیونکہ صاف صاف چیزاں توانوں بھی پتہ نہیں مینوں بھی پتہ نہیں صرف میں توجہ مبذول کرانا چاہنا آپ توجہ فرمانا اس نشست دے اندر کوئی بہت زیادہ علمی یا بہت زیادہ عربی عبارات نال مرصع گفتگو نہیں ہو سکتی صرف اور صرف اپنا ضمیر جگانا ہے تواڈے تے ویسے ہی جاگدے نے تاں ہی آئے بیٹھے ہو اساں مولویاں نوں ذرا کھچ کے لیانا پیندا ہے بہرحال اللہ تبارک و تعالی برکتاں وسعتاں عطا فرمائے ذرا ذوق نال سبحان اللہ ارشاد فرما دو رب کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون مالک مولا نے ارشاد فرمایا اے ایمان والے اللہ کو ڈرو مالک مولا کو خوف کھاؤ اور جناب اعلیٰ اے مخاطب بھی ایمان والے مخاطب بھی ایسے لوگ جناب اعلیٰ جڑے ایمان لے کے آئے جڑے کلمہ پڑھن والے جڑے اللہ نو جناب اعلیٰ وحدہ لا شریک منن والے معبود منن والے جڑے سرکار دو عالم علیہ السلام نو نبی آخر الزمان منن والے اے نہ لوگ نال مسلمان بھائیو کلام کیتا جا رہا ہے میرے مالک مولا نے فرمایا اللہ کو ڈرو رب کائنات دی بارگاہ دے اندر وسیلہ پیش کرو فرمایا مجاہدہ کرو جناب اعلیٰ جہاد دا حکم بھی ارشاد فرمایا علماء کرام جلوہ کرنے یہ ساریاں چیزاں میرے مالک مولا نے اس واسطے ارشاد فرمایا لعلکم تفلحون تاکہ کلمہ پڑھن والا فلاح پا جائے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء اس آیت دی تفسیر فرماندے علامہ سیدی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان لینے فرمایا اس آیت دا گہرا تعلق جناب اعلیٰ معاشرت نالے فرمایا اسلام نے ایسا معاشرہ جناب اعلیٰ دا تقاضا کیتا جس دے اندر سرکار دو عالم علیہ السلام دی شریعت دا بول بالا ہوئے میرے سرکار دی جناب اعلیٰ او آقا کریم علیہ السلام نے جڑا آئین قرآنی شکل دے اندر سنو عطا فرمایا اس آئین دا بول بالا ہوئے جڑے فرامین میرے سرکار دو عالم علیہ السلام نے شریعت دے ارشاد فرمائے پھر علماء کرام نے جناب اعلیٰ جمع فرمائے انہاں میرے سرکار دو عالم علیہ السلام دے علام و شرعی آقام دا بول بالا ہوئے ذرا غور کرو مسلمانوں بس ایک کوئی چیز ہے جناب اعلیٰ ایک کوئی کاد ہے ایک کوئی مقصد ہے جس مقصد واسطے جماعت جناب وجود دے اندر آئی اور حادثاتی طور تے نہیں آئی اس نو غازی صاحب دے خون دیا بیاری لگی ہوئی ہے میں اتنیاں بڑیاں جماعتاں وجود دے اندر نہیں آندیاں کئیاں جناب اعلیٰ ماواں دے بچے جناب زیر زمین گئے نے کئیاں بچیاں دے باپ دا جناب اعلیٰ سایہ انہاں دے سر تو اٹھے آئے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء غور فرماؤ آج جناب اعلیٰ وطن عزیز دی حالت ویکھو ایک مثال میں جناب دی خدمت دے اندر پیش کرا آپ جناب اعلیٰ اسلام آباد تو لے کے لاہور اگر موٹر وے دا سفر کرو رستے دے سرکار دے علماء مساجد نظر آن لیاں نے تعمیر دے اعتبار دے نال ساڑی مساجد تو آلہ جناب اعلیٰ بڑیاں ہوئیاں پانی دا بھی ہر قسم دا انتظام نظر آن لائے ٹھنڈا پانی بھی میسر جناب اعلیٰ گرم پانی بھی میسر وضو کرن واسطے اتھے کوئی لمبا وضو کرے کوئی روکن والا کوئی نہیں اتھے جناب اعلیٰ کوئی لمبا متھا ٹکاوے لمبا سجدہ کرے کوئی روکن والا نہیں اتھے کوئی لمبا قیام کرے کوئی روکن والا نہیں رکوع دے اندر سجدے دے اندر جتنی مرضی تسبیحات پڑھی جاؤ کوئی روکن والا نہیں اگر 5 وقت کوئی مسلمان جائے بڑے خشوع و خضوع نال وضو کرے بڑے خشوع و خضوع نال نماز پڑھے جناب اعلیٰ اپنے ارکان نو لمبا کردا جائے کوئی جناب اعلیٰ منع کرن والا نہیں مسلمانوں نمازاں تو کوئی منع نہیں کردا نمازاں تو کسے نو تکلیف نہیں تو سارا سال جناب اعلیٰ سومے داؤدی رکھو روزہ رکھن دے نال اتھے کسے نو تکلیف نہیں مسلمانوں اتھے زکاة دین دے نال کسے نو تکلیف نہیں اسے مسجد دے اندر جناب اعلیٰ چاہے کلر کار جناب اعلیٰ رسٹ ایریا دی ہوئے چاہے اگے جناب اعلیٰ لاہور تک کسے بھی ایریا دی مسجد ہوئے اتھے لمبا وضو کرے مسلمان کوئی اعتراض کرن والا نہیں اتھے لمبی نماز پڑھے مسلمان کوئی روکن والا نہیں لیکن اسے مسجد دے باہر مسلمان بھائیو اگر مسلمان دی دھی بہن بیٹی بے پردہ کھڑی ہوئے کوئی جناب اعلیٰ 70 سال دا بزرگ اتنا آکھ دے میرا بچہ پردہ کر میرے رب کائنات نے تیرے تے لازم قرار دیتا ہے مسلمانوں اتنی لمبی نماز پڑھن والا شیخ اتنا لمبا وضو کرن والا شیخ جدو مسلمان بیٹی نو پردہ یاد دلائے گا توجہ رکھنا پرائیویسی انٹرپشن دا پرچہ لگدا ہے 3 سال قید با مشقت لگ دی ہے 15 لاکھ جرمانہ لگدا ہے لمبا وضو کر دیاں کوئی اعتراض نہ کرے لمبی نماز پڑھیے تے کوئی اعتراض نہ کرے لیکن مسلمان بچی نو پردے دا کوئی جناب اعلیٰ حکم نہ دے صرف یاد
دہانی کرا دے وے تے پرائیویسی انٹرپشن دا پرچہ لگ جائے بس اے جدو جہد جناب اعلیٰ میرے آس پاس بیٹھن والے آن دی سانو پاکستان دے اندر محمد عربی والا او پاک نظام چاہی دا ہے جتے 70 سال دا بزرگ بچیاں نو پردے دا حکم بھی دے سکے ذرا فیصل مسجد دے اندر جاؤ تے صحیح جتے نمازی کم جناب اعلیٰ تے ماڈل زیادہ نظر آن لینے جتے نماز پڑھن والے کم نظر آن دینے جتے سرکار دے علماء او فوٹو شوٹ کراون والے او اپنے آپ نو نمایاں کرن والے زیادہ نظر آن لینے کوئی انہاں دی گردن تے ہاتھ رکھن والا کوئی نہیں میرے مصطفیٰ کریم تے ایسا دین لے کے آئے سن میرے پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک خاتون نو جناب اعلیٰ جاندیاں پوچھیا امام جلال الدین سیوطی تاریخ الخلفاء دے اندر فرمان لینے فرمایا گزر دیاں میرے پاک فاروق نے خاتون کو پوچھیا فرمایا بی بی کیسے دن گزر رہے نے کیسیاں راتاں کیسے دن گزر دے پے نے وہ آکھن لگی یا عمر دنیا تو ٹر گیا ہے یا تو خود فاروق اعظم ہے یا فاروق اعظم دنیا تو چلے گئے نے یا تو خود فاروق اعظم ہے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء میرے پاک فاروق نے فرمایا کس طرح تو کہ میں آکھیا کہ یا فاروق دنیا تو ٹر گیا یا میں عمر فاروق میرے سرکار دے علماء ہاتھ جوڑ کے عریضہ پیش کر دیئے عمر میں تنوں پہچان گئیاں جب تک تھوڑے ساتھ اندر سا موجود ہے کسے نامحرم نو جرت نہیں ہو سکتی امیر المومنین کے کسے نامحرم عورت نال گل کر لوے کسے وال اک چک کے ویکھ لوے جناب مخاطب ہوئے میں نو دو ہی شک گزرے نے یا فاروق دنیا تو ٹر گئے نے یا جناب اعلیٰ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ خود میرے نال مخاطب نے میرے سرکار دے علماء اے دین دا نظام ہے جتے مساجد خالصتاً سرکار دا جناب اعلیٰ ذکر عام کرن واسطے آقا دی شریعت دے حکام عام کرن واسطے لیکن وائے ناکامی شومی قسمت سید وارث شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ایک ثقیل شعر میرے دین لے اندر آیا آپ پہ فرمان دینے تیرویں صدی دا تھوڑی بہت سبحان اللہ تے ہونی چاہیے دی اور سلطان رائی علی تقریر میں کر نہیں سکتا اے ہوئی آندھی ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ فرمایا تیرویں صدی دا دور لنگھیا مک گئی دنیا تو مہر میاں ایک لفظ شرادہ جان دے نہیں ہو پر گلاں کر دے پڑے وچ ڈھیر میاں تے دھیاں ماپیاں تو موہ بر منگن تے پیو پتران یکے اے زیر میاں وارث شاہ اے دور ہے گدڑان دا ہو نیوی پاکے چل دین شیر میاں بعض اوقوں کے بولو سبحان اللہ حضرات گرامی قادر ایسے نظام دے اندر جینا پھر نہیں ہے جی میں اکا سامنے بندہ اپنی عزت لٹین دی ویکھ لوے جس نظام دے اندر مسجد دے اندر فوٹو شوٹ ہوندہ پہ ہوئے مسلمان دی جرت نہیں کہ اس نے ہاتھ پکڑ کے آکے خانہ خدا سجدہ کرن واسطے بنے ہیں دین دی تعلیم عام کرن واسطے بنے ہیں انہا کمہ واسطے نہیں بنے ہیں ذرا کچھری جاؤ تے صحیح جتے انگریز دا قانون پوری آب و تاب نال چمک دا پیا شیوخ الحدیث نو شیوخ القرآن نو شیوخ التفسیر نو فنون دے آئمہ کرام نو بے بس کر دیتا گیا صد شکر پروردگار دا جس نے صدیاں بعد رضوی جیسا تحفہ عطا فرما چھوڑے کہ کم از کم آج اتنی جاگتے آ گئی ہے آگ کھلتے گئی ہے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں میں کی جناب دی خدمت دے اندر عرض کراں حضرت دیاں متعدد نجی مجالس و محافل میں نو میسر ہوئیاں دیکھو نا انسان تعلیم دوجے نو ایسی دے وے کہ سینہ تان کے موت نو سینے نہ لانا آندہ ہوئے بندے نو اتنی کم از کم جرو ہے ساڑھا ایک ویلی ہے تے بزرگوں کو ایک دفعہ حاضر ہوئے تے آندہ ہے میں اتھے گولیاں کھا دیاں نے اتھے میں نے گولیاں لگیاں نے تے آپ فرمان دینے نہیں سی دوڑنا نے پچھو نہ لگ دیاں سینہ تان کے اگو کھلونا سی تاکہ سینے تے لگ دیاں جڑا کانڈ تکائے اپنی یا پچھواڑا تکائے میں نے اتھے گولیاں لگیاں نے تے مطلب ہے دوڑ دا پیا سی سائیاں نے پچھے ماریاں نے
شیراں دے سینے تانے ہوندے نے نا. کوئی توجہ فرمائی ہے کہ نہیں فرمائی؟ ذرا ذوق نال بولو سبحان اللہ. اے تسلسل ان ہستیاں دا کہ جن ہستیاں نے نبی کریم علیہ السلام دی ناموس واسطے علامہ عبدالستار خان نیازی رحمت اللہ تعالیٰ علیہ، علامہ جاوید نقشبندی صاحب اور دیگر علماء جان دے نے. آپ نو جدو تختہ دار تے کھڑا کیتا گیا، او جناب منہ دے اتے کالا پردہ لا دیتا گیا. ہن بس صرف ایک جناب او پھٹا تلوں نکلنا ہے تے آپ نے لٹک جانا ہے. میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں پوچھیا گیا عبدالستار خان نیازی دس تو کہ اج بھی بعد آ جائے فتوے کولوں، انگریز دے خلاف جہاد دے فتوے کولوں، وگرنہ ایک لمحہ تو جان تو ہاتھ دھو بینا ہے. آپ نے جناب اعلیٰ اس ویلے بھی فرمایا سی کہ میرا کھونڈا میرا سوٹا میرے ہاتھ تے ہونا چاہیے ہے. اس طرح پھٹے تے مار کے فرماندے نے اے تختہ دار ہے، پھانسی دا پھٹا ہے، خالہ جی دا گھر نہیں. لیکن اتھے کھلو کے بھی میں اے فتوہ دیندہ پیاں کہ کفر دے نظام دے خلاف جہاد فرض ہے، فرض ہے اور فرض ہے. ذوق نال بولو سبحان اللہ. یہ گلاں کرنیاں سوکھیاں نے، یہ گلاں سننیاں سوکھیاں نے، لیکن موت جدوں سامنے آئے مسلمانوں تے چنگیاں دے پیر لرس جاندے نے، اچھیاں دے پتے پانی ہو جاندے نے. یہ خدا دی عزت دی قسم ہے کم یا کرب و بلا دے اندر حسین کر گیا ہے یا اج تک دا حسین دا ہر خادم کر گیا ہے. ایک جھلک میں تھانوں اسلامی نظام دی تکا کے پھر ایک کوئی مزید گل ہے پیغام دی میں عرض کر کے اجازت چاہنا. ذرا بازو کو کہ سبحان اللہ ارشاد فرما دو. پیارے آقا کریم علیہ السلام دے علاموں آج دے جناب اعلیٰ اس خود ستائی دے دور دے اندر، آج دے جناب اعلیٰ اس مال و دولت دے جمع کرن دے دور دے اندر میرے کریم نبی دے غلام توجہ فرماؤ. جناب اعلیٰ او عکس او جناب اعلیٰ مناظر ساڑیاں قد ہو چھلو گئے نے، وہ ساریاں چیزاں جناب اعلیٰ ساڑے خیالات چمہ ہو گئیاں نے جنہ دی تعلیم میرے سرکار نے عطا فرمائی، جنہ دا جناب اعلیٰ میرے سرکار دو عالم علیہ السلام نے تربیت دا جناب اعلیٰ اپنے اصحاب کرام نو جناب اپنی تربیت دا مظہر بنا چھوڑے. میرے کریم نبی دے غلام امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ رقم تراز نے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا عہد ذرری جناب اعلیٰ او میرے سرکار دا نوکر جنہوں رب کائنات دی بارگاہ دے اندر ہاتھ چک کے میرے سرکار نے اللہ کولوں جناب اعلیٰ دعاواں نال منگیا سی. او پاک فاروق اعظم رات نو گشت کرن والا جڑا جناب اعلیٰ اپنی جناب پیٹھ کدی چار پائی نال کدی بستر دے نال کدی جناب اعلیٰ دری دنال چٹائی دنال نہیں ٹکان دا، جڑا رات نو آرام نہیں کردا بلکہ اٹھ کے میرے سرکار دے علماء و غریباں دیاں داد رسیاں کرن والا او میرے کریم نبی دے تربیت یافتہ فاروق اعظم لاجپال کریم علیہ السلام دے علماء ادھی رات دا ویلا حضرت جناب اعلیٰ ایک صحرا دے اندر آپ گشت پہ فرمان لینے متا اتنے بھی اللہ دا کوئی بندہ بھکھا نہ بیٹھا ہوئے، متا اتنے بھی کوئی پیاسا نہ بیٹھا ہوئے. میرے سرکار دے علماء ویکھیا جناب اعلیٰ خیمہ نظر آیا، خیمے دے باہر ایک اللہ دا بندہ نظر آیا جڑا اپنے گوڑیاں دے اندر اپنا سر پا کے مایوس کن حالت بنا کے بیٹھا ہے. میرے سرکار دے علماء میرے پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیارے نبی دا جناب اعلیٰ پروردہ آپ دے کول جا کے زمین تے جلوہ گر رو گئے نے. اس گل تے تھوڑا اے رویہ بندا ہے، اس گل تے چپ بن دی ہے کیونکہ اساں تے مسلمانوں 7ویں گریڈ دے افسر نو کدی غریب بندے دے نال ذمہ تے بیٹھا نہیں ویکھیا. لیکن 22 لاکھ مربع میل دے حاکم دی گل ہوندی پئی ہے. آپ جناب اعلیٰ زمین تے جلوہ کر روئے اللہ دے اس بندے دے نال جڑا ایسی حالت دے اندر بیٹھا ہے جویں پیٹ دے اندر کئیاں دناں تو کھانا بھی نہ گیا ہوئے، جویں حلق دے اندر کئیاں دناں تو پانی بھی نہ اتریا ہوئے. میرے پاک فاروق فرماندے نے فرمایا میاں ادھی رات دا ویلا گزر گیا ہے، تینوں قرار نہیں آندا پیا، تینوں نیند نہیں آندی پئی، تینوں سکون نہیں آندا پیا، کی معاملہ ہے؟ پچھے خیمے چو کسے دے کراہن دیاں روون دیاں آوازاں آندیاں پیاں نے. فرمایا کون روندا پیا ہے، کون خیمے دے اندر کراندا پیا ہے؟ عرض کردا ہے جناب نہیں جاندا میرے سامنے بندہ بیٹھا کون ہے، نہیں جاندا خود فاروق اعظم خاک تے میرے کول آ کے جلوہ گر رو گئے نے. میرے پاک فاروق نو کہندا ہے کہ بلا میری بیوی ہے اندر، او دا بچہ آن والا ہے، میرے کولوں اتنے وسائل نہیں کہ انہوں صحت دے کسے مرکز دے اندر لے کے جاواں یا کوئی جناب اعلیٰ دائی میں اتھے لے کے آواں. اپنے ہومن والے بچے تے اپنی بیوی دی موت دا انتظار پیا کردا واں، اتھے بیٹھا واں مرن گے تے گڑا کھود کے دفنا دیاں گا کہ بلا میرے کولوں کچھ بھی نہیں ہے، کھان
دی روٹی کوئی نہیں سرکار، پین دا پانی دا پیالہ کئیاں دنوں تو میسر نہیں، بس انہاں دی موت دا انتظار پیا کردا وا، خود بھی بکھیاں پیاسیاں جناب آلہ ایڑیاں رگڑدا مر جاواں گا۔ تکو جناب آلہ فاروق اعظم تے اپنے محلہ دے اندر بیٹھا، فاروق اعظم تے بڑے بنگلیاں دے اندر بیٹھا جتے اتنے سخت پیرے لگے کہ ساڑھے ورگا فقیر تے جا نہیں سکدا، ساڑھے ورگ جناب آلہ اتھے جا کے اپنی آواز بھی نہیں سنا سکدے۔ فاروق تے 3 وقت دا اچھا کھا کے آرام پیا کردا ہے تے میرے ورگے اتھے بیٹھ کے اپنی ہون والے بچے تے بیوی دی موت دا انتظار پہ کر دینے۔ میرے پاک فاروق حیران نے سنی جان دینے، اچانک دوڑے جناب آلہ پچھو پکار کے کہنا ہے اللہ دیا بندیا میں تیرے کولو مدد تے نہیں منگی، میں تے تنوں اپنا درد دیتا ہے، تیرے کولو میرا درد بھی نہیں سنیا گیا۔ میرے پاک فاروق اعظم اپنے گھر گئے نے۔ مسلمانوں ایک گل سنن تو پہلے ذرا اج دے حاکماں نوں وی اپنے ذہن دے اندر رکھنا، ذرا اج دے فرما روا نوں وی اپنے دماغ دے اندر رکھنا۔ میرے پاک فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ جناب اعلی اپنی زوجائے محترمہ نوں جگایا، ادھی رات دا ویلا ہے، فرمایا ضروری سامان لو تے میرے نال چلو۔ اناج دا بورا آپ نے اپنی پیٹھ تے اٹھایا، ادھی رات دا ویلا میرے پاک فاروق اعظم جاندے پئے نے جناب اعلی۔ او مسلمانوں ذرا غور کرو، 22 لاکھ مربع میل دا حاکم ہوئے تے ادھی رات دے ویلے اپنی زوجہ نو یعنی اس سلطنت دی خاتون اول نو ایک غریب بندے دی بیوی دی دائی بنا کے لے کے جاندہ پہ آئے۔ چشم فلک اے منظر کدی دوبارہ ویکھے تے اسی جناب اعلی منیے، آسمان نے منظر کدی دوبارہ نہیں ویکھے ہونا۔ پاک فاروق اعظم جناب اعلی او دے خیمے کولو جلوہ کر روئے، اناج دا بورا خیمے دے دروازے تے رکھیا، اپنی زوجہ نو اندر بھیجیا۔ کافی دیر گزر گئی، فاروق اعظم او دے کول جناب اعلی جلوہ کر روئے، کہندا ہے کتنا چنگا ہے تو جڑا راتاں نو جا کے ساڈے درد وڈاندا پیا ہے، جڑا راتاں نو جا کے اناج دا بورا لے کے میرے ورگیاں دی بھوک دا انتظام پیا کردا ہے۔ میرے سرکار دے علماء کہندا ہے کاش فاروق دی جگہ تو ساڈا فرما روا ہوندا، فاروق دی جگہ تو ساڈا حاکم ہوندا۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک فاروق اعظم سنی جاندے نے، مسکرائی جاندے نے، او گالی دتی جاندا ہے، آپ جناب اعلی ہنس کے مسکرا کے سنی جاندے نے، حتیٰ کہ میرے سرکار دے علماء خیمے چوں آواز آئی امیر المؤمنین اپنے دوست نو مبارک دے ہو، رب کائنات نے تھوڑے دوست نو بیٹا عطا فرمایا ہے۔ جدو انہیں لفظ امیر المومنین سنیا او دے پیران تلوں زمین نکل گئی، او میں جنو گالا کردہ رہا ہوا، میں جنو برا کہندہ رہا ہوا، جنو میں ستاندہ پہ آوا، میرے سامنے کوئی عام نہیں بیٹھا، میرے سامنے تے خود فاروق اعظم بیٹھے ہوئے نے۔ آپ دے قدمان دے اندر گریا، کہندہ ہے لجپالا میں نو معاف کری، میرے کولو خطا ہو گئی ہے، میں سمجھیا سی تسا محلہ دے اندر رہندے ہونے ہو، میں سمجھیا سی تسا سخت پیریاں دے اندر رہندے ہونے ہو، میں نو کتھے پتہ سی کہ ادھی رات دے ویلے تسا تنہا جناب اعلی ساڑھے ورگے غریبان دے درد وڈان دے پئے ہو، سرکار میں نو معاف کرنا۔ آپ نے اٹھایا تے سینے نال لایا، فرمایا معافیاں تو نہیں منگنیاں، معافیاں تے میں منگنیاں نے۔ فرمایا میں نو معاف کری، قیامت والے دن میری رب اگے جا کے شکایت نہ کری، میرے نبی اگے جا کے شکایت نہ کری، اے نہ کہ میں ادھی رات نو رو رو کے اپنے ہون والے بچے تے اپنی بیوی دی موت دا انتظار کردہ رہا تے فاروق نے آن دے اندر دیر کر دیتی۔ فرمایا میرے کولو اینا سوالان دا جواب کوئی نہیں، فرمایا قیامت والے دن میرے کولو اے سوال نہ کری، میں نو معاف کری۔ میرے سرکار دے علماء فاروق اعظم نہیں بول دے پئے، مصطفیٰ کریم دی تربیت بول دی پئی ہے، اے آمنہ دے لال دا انداز تربیت بولدا پیا ہے، جس نے ایسے ہیرے جناب اعلی عالم اسلام نو عطا فرمائے، او جڑے کدی نرم بستر تے نہیں ستے، جنہاں کدی بدن تے اعلی لباس سے بے تن نہ فرمایا۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اگر تھوڑی توجہ ہوئے، حضرت بابا بلّہ شاہ قصوری آپ دا شعر میں نو یاد آیا، آپ پہ فرمان دینے کہ کچھ بغض دی ریت چ نہیں ملدا، کچھ ہار تے جیت چ نہیں ملدا، کچھ بغض دی ریت چ نہیں ملدا، کچھ ہار تے جیت چ نہیں ملدا، اے مخلوق خدا نال پیار بھی کر،
مخلوق خدا نال پیار بھی کر رب صرف مسیح وچ نہیں ملدا اے مخلوق خدا نال پیار بھی کر رب صرف مسیح وچ نہیں ملدا بس آخری پیغام مسلمان بھائیو میں اپنی گفتگو نو مکمل پیا کرنا ذرا توجہ فرماؤ آج اللہ دی عزت دی قسم ہے مسلمانوں اپنے ذہن تے اتنا دور دے وہ کم از کم اج دی رات اتنا فیصلہ کرو حلیان تلگنگ وگردو نوا کہ اگر اج بھی عدالت دے اندر مصطفیٰ کریم دا نظام کتابہ دے اندر ٹھپ رہا تے نظام عدالت غیر دا چلے تے قیامت والے دن ساڑھے گریبان جو پکڑیا جائے گا تو ساں ایسے بندیاں نو اقتدار دا مالک کیوں بنایا تو ساں ایسے بندیاں نو کرسی دا مالک کیوں بنایا کہ عرشاں تو لتھا نظام کتابہ دے اندر بند رہ گیا مدارس دینیاں دے اندر محدود رہ گیا مساجد تے محافل دے اندر محدود رہ گیا عدالت دے اندر تے غیران دا نظام چلدا رہا آج بھی اگر نظام تعلیم انگریز والا چلدا رہا تے قبر دے اندر میرے تیرے گریبان جو پکڑیا جائے گا تو ساں ایسے بندیاں نو سلطنت دی باغ ڈور کیوں دیتی تو ساں انہاں دا انتخاب کیوں فرمایا تو ساں کیوں جناب اعلیٰ ناراض نہ ہونا یزیدی روش تے چلے کہ تھوڑے ہونے سود دا نظام چلدا رہا تھوڑے ہونے جناب اعلیٰ نظام تعلیم بھی غیران دا چلدا رہا نظام عدالت بھی غیران دا چلدا رہا نظام جناب اعلیٰ نظام تجارت بھی غیران دا چلدا رہا میرے سرکار دو عالم علیہ السلام دے علامو بندیاں دے بنائے قانون ہو روندے نے رب دے بنائے قانون ہو روندے نے یہ جتنے قانون چل دے پہنے یہ بندیاں دے بنائے قانون نے یہ رب دے بنائے قانون نہیں مسلمانوں اس واسطے میں جناب دی خدمت دے اندر عرض کرنا اس بار ذرا اتنا سوچ لینا اتنا تصور کر لینا کہ کس نو اپنا سردار جناب مقرر پہ کرنا ہے اتھے ذرا غور کرنا پورا محرم سن کے بیٹھے ہو جدوں ولید نے میرے امام نو بلایا سی محل دے اندر گورنر ہاؤس دے اندر آپ نو جناب اعلیٰ کہندا یزید نے بیعت دا پیغام بھیجے آئے کہ بیعت کر لو میرے امام نے انج نہیں سی فرمایا میں بیعت نہیں کردہ بلکہ میرے امام نے فرمایا سی میرے ورگا بندہ اس ورگے بندے دی بیعت کمیں کر سکتا ہے جڑا کدی نماز پڑھے کدی چھوڑ دے وے جدی عبادت گزاری دے اندر بھی سقم فرمایا میں علی دلال میں فاطمہ دا بیٹا فرمایا میں مصطفیٰ کریم دا پروردہ میرے ورگا بندہ اس ورگے بندے دی جناب اعلیٰ بیعت کمیں کر سکتا ہے علماء ایویں نہیں باغی ہوندے یہ جذبے نے جناب اعلیٰ جڑے علماء نو باغی کر دیں نے مسلمانوں ہن ذرا آخری گل ول توجہ فرمانا کہ میں خود جناب اعلیٰ تھوڑے تے اپنے تے اساں سارے دے قائد محترم حضرت علامہ شیخ الحدیث امیر المجاہدین علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے گھر دے اندر آپ دے سامنے جناب میں چند انچ دے فاصلے تے آپ دی زبانیوں میں ایک کلمات سنے سن جڑے میں بڑے فخر نال عرض پہ کرنا اور دعا کرنا رب کائنات اس طریق دے موافق سانو میں اپنے حیات دے قالب ڈھالن دی توفیق عطا فرمائے آپ نے فرمایا 2015 دے اندر جدوں غازی صاحب کے بلا دی رہائی دی اساں تحریک چلائی فرمایا ادھی رات دا ویلا ایک نوجوان ہے سائی جڑا آیا جناب اعلیٰ سردیاں دی کالی رات نو میں نو پکڑ کے جناب اعلیٰ بڑی بے دردی نال پٹخ دیتا گیا فرمایا اندر آیا گڈی دے اندر آ کے میرے سینے تے پہ ضربہ لاندا ہے فرمایا اپنے تئیں جو ہو سکیا میرے تے ظلم وساندا پہ آئے کہندا ہے بابا تینوں آرام نہیں آندا تینوں قرار نہیں آندا لوکاں نو مرلیاں بنان دی فکر لگی ہے لوگ پتراں واسطے کنالا بنان دے پے نے کیسا بندہ ہے خود بھی آرام نہیں کردہ سانو بھی راتی سون نہیں دیندہ آپ نے فرمایا میں نو آکیا میرے بچے میں نو اتنا دس دے تو میرے سینے تے ضربہ مار دا پہ آئے میری داڑی بھی پکڑ دا پہ آئے اپنے تی تیرے کول جو بن پہ اپاندہ ہے تو کردہ پہ آئے کس واسطے اس واسطے کہ تو کسے دی نوکری کردہ ہے تو کسے دی غلامی کردہ ہے فرمایا جے تو کسے دا نوکریں تے عزیوی تے کسے دا نوکریں اے نوکروں کو لو پچھو تے پہلی مجبوری آندے نے ساڑی نوکری ہے فرمایا جے تو نوکری کردہ ہے تے ازمی تے کسے دی نوکری کردہ ہے فرمایا تو اپنے چند ٹکے اپنے تائیں حلال کرن واسطے فرمایا میں نو ضربہ مار دا پہ آئے میں نو جناب اعلیٰ تو اس طرح ظلم و جناب اعلیٰ تشدد دا نشانہ بنان دا پہ آئے لیکن فرمایا اتنا یاد رکھیں جنا واسطے تو میرے تے ظلم پہ کردہ ہے او تے تلو نہیں پہ تک دے پر جنا واسطے میں ظلم بردہ
برداشت پہ کردا ہاں میرا پاک مدینے والا تے اس ویلے بھی مینوں جناب اعلی اپنے گنبد خضرا چو تکدا پہ آئی اپنے گنبد خضرا چو میرے سرکار میرا مشاہدہ فرماندے پے نے میرے سرکار دو عالم علیہ السلام دے علامو اگر توجہ ہوئے جناب اعلی تے آخری 60 سیکنڈ دے اندر میں حضرت بابا بلّہ شاہ دا دوسرا شعر پہ عرض کرنا آپ پہ فرمان دینے کہ ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سینا پیندا ہے العطایا علا قدر البلایا ادھا ترجمہ ہے کہ ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سینا پیندا ہے ایک قطرے نو موتی بڑھن لگی قیداں وچ رہنا پیندا ہے ایک قطرے نو موتی بڑھن لگی قیداں وچ رہنا پیندا ہے اور قادری بزرگ پہ فرمان دینے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولے جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا اللہ یا علی مشکل کشا زندہ آباد زندہ آباد لبیک یا رسول اللہ لبیک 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 توجہ فرماؤ حضرات توجہ فرماؤ توجہ فرماؤ تری روایت عرض کرنا ایسے اس قسم دے عناصر تے کنٹرول فرمایا کرو تاکہ محفل بدمزہ نہ ہوئے یاد رکھنا حضرات گرامی قدر شخصیت کسے ایک دی نہیں ہوندی ہر او مسلمان جڑا میرے نبی کریم علیہ السلام دی نبوت نو انج مند ہے جویں سنیاں نے منے ہے ہر اس مسلمان دا اس دور دا امام خادم حسین رضوی ہے جدے جناب تو کی کریے اون کر لو تے ور اپنی مرضی اس واسطے توجہ فرماؤ آخری گل میں عرض کرنا ریان حبیب صاحب ساڑھے مہمان برادر محترم اخی معظم جلوگر ہو گئے نے میں اس گل تو بعد اپنی گفتگو مکانا حسینیت یزیدیت دے مابین فرق سمجھاون واسطے ایک شخص سی ادھا ناسی مختار ثقفی مختار او بندہ جس نے میرے امام دے قاتلہ کو لو بدلہ لیا لیکن اس دی عقیدت دل دے اندر نہ رکھ لینا کیونکہ اس بندے نے جناب اعلیٰ ایک کم کیتا سی کہ آخر دے اندر اعلان نبوت کر دیتا توجہ چاہنا میں مختار جناب اعلیٰ بیٹھا ہے ابن سعد نو اس نے ایک دن بلایا بڑی توجہ چاہنا ابن سعد نو بلایا سامنے کھڑا کیتا ابن سعد جناب اعلیٰ نہیں آیا وہ بیٹا آیا حفظ ابن سعد نو آندہ ابا کتے ہی انہاں کہا ابا تے آج کل گوشہ نشین ہے میرا نفل پڑھتا ہے پہ مختار نے آکھا واہ تیرا پیو تے واہ تیرے پیو تے نفل اس لئے تیرے ابے تے نفل کدھر گئے سن جس ویلے سرکار دو عالم علیہ السلام دی آل دے خون نال اپنے ہتھاں نو رنگین پہ کردا سی پکڑ کے لے کے آؤ ابن سعد نو پکڑ کے لے کے آئے
اس پاسے ابن سعد کھڑا ہے، اس پاسے دا بیٹا کھڑا ہے۔ مختار آندہ ہے ابن سعد میں تینوں بھی قتل کرنا، تیرے پتر نو بھی قتل کرنا، دس میں پہلے تینوں قتل کراں یا تیرے پتر نو قتل کراں۔ جناب اعلی ابن سعد دے بدن تے لرزہ تاری ہو گیا، گھٹنیاں بل زمین تے گر گیا، ہاتھ جوڑ کے آندہ ہے مختار تو مینوں بھی مارنا ہے، میرے پتر نو بھی مارنا ہے، لیکن رب دا واسطہ ہی پہلے مینوں مار، میرے پتر نو پہلو نہ ماری۔ جے تو میرے پتر نو پہلو ماریا اُدھی موت ویک کے ہی میرا کلیجہ پھڑ جائے گا، انہوں مردیاں ویک کے ہی میں مر جاواں گا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلام غور کرنا، مختار نے ایک کا تگے بڑھایا، دوجے نال تالی بجا کے کہندا ہے بس اے ہوئی ویکھنا سی میں، اے ہوئی زمانے نو وکھانا سی میں کہ یزیدیت کی ہوندی ہے اور حسینیت کی ہوندی ہے۔ توجہ فرماؤ، مختار آندا ہے سونے ابن سعد تیرے سامنے میں تیرے پتر نو قتل کرن دی گل کیتی، تیرے بدن تے لرزہ تاری ہویا، تو گھٹنے بل میرے سامنے زمین تے گر گیا، پتر دی جان دی بھیک منگن لگ گیا۔ تیرے کولو ایک پتر دی موت نہیں ویکھی جاندی، ذرا فاطمہ دے لال نو یاد کر جس نے اکبر چایا تاوی الحمدللہ پڑھی، جنہیں اصغر چایا تاوی کلمہ الحمد پڑھیا۔ اج کائنات نو ایہو دسنا سی کہ موت سامنے ویکھ کے زندگی دی بھیک منگن والے نو یزیدی کہندے نے، اور موت سامنے ویکھ کے سر چاہ کے سینہ تان کے موت سینے لان والے نو حسینی کہندے ہوندے۔ اے فرق ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا اللہ مشکل کشا۔ بس میں آخری شعر عرض کر کے اجازت چاہنا، ذرا ذوق نال سبحان اللہ ارشاد فرما، بڑی توجہ چاہنا حضرات گرامی اکرام۔ سید وارث شاہ سرکار رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ایک شعر میرے ذہن وچ آیا، وہ پڑھ کے میں فوری اجازت چاہنا۔ آپ فرماندے نے کوئی بے عقلا بازی جت جاندہ تے کوئی عقل والا بازی ہاردا وارث مان نہ کر تو وارثاں دا رب بے وارث کر جاندا ہے۔ واخر دعوانا